السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدني علما رب زدني علما رب زدني علما۔ قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر
وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ أُولَئِكَ سَيَرْحَمُهُمُ اللَّهُ إِنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد في مقام آخر: إنما المؤمنون إخوة. قال النبي صلى الله عليه وسلم: لا تدخلون الجنة حتى تؤمنوا ولا تؤمنوا حتى تحابوا أو لا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم أفشوا السلام بينكم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاکرین. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں، بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں، جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں. کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر، جب کھول کر سورت رحمان دیکھتا ہوں. ہر شے پر ہے رحمت تیری، پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں. ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت اور ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے. مختصر حمد و ثنا تو بعد اللہ رب العالمین نے سورۃ توبہ دے اندر اعلان فرمایا: والمؤمنون والمؤمنات، مومن مرد اور مومن عورتاں، بعضهم اولیاء بعض، ایک دوسرے دے مددگار نے، ایک دوسرے دے دوست نے. یأمرون بالمعروف وینہون عن المنکر، ایک دوسرے نو نیکی دا حکم دیندے نے اور برائی تو روک دے نے. وَيُقِيمُونَ الصَّلَاةَ، اور نماز نو قائم کرنے والے نے. وَيُؤْتُونَ الزَّكَاةَ، اور زکوٰۃ نو ادا کرنے والے نے. وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ، اور اللہ اور اس دے رسول دی اطاعت اور فرما برداری کرنے والے نے. اولئک سیرحمہم اللہ، ان قریب اللہ پاک انہاں تے اپنی رحمت نو نازل فرمان گے. ان اللہ عزیز حکیم، کیونکہ اللہ رب العالمین غالب حکمت والے نے. اور قرآن پاک دا دوسرا مقام سورۃ الحجرات، انما المؤمنون اخوۃ، اللہ پاک فرماندے نے مومن مسلمان آپس دے اندر پائی پائی نے. حضرات،
آج دے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ باہمی پیار محبت اور آپس دے تعلقات دے متعلق اور اخلاقیات دے بارے ذکر کرنا چاہواں گا۔ دعا ہے اللہ رب العالمین میں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمان۔ حضرات عزیز وقار، جدو اللہ پاک نے انسان نو پیدا کرن دا ارادہ فرمایا، اللہ پاک نے فرشتیاں دے سامنے اس بات نو رکھیا کہ میں کائنات دے اندر اپنا خلیفہ انسان نو پیدا کرنا چاہنا، تے فرشتیاں نے یہ جواب دیتا ہے اللہ ایسی مخلوق نو پیدا کرے گا جیڑی آپس دے اندر قتل و غارت کرے گی۔ اے اللہ ایسی مخلوق نو پیدا کرنا ارادہ رکھنا کہ جیڑی مخلوقات یہ آپس دے اندر ایک دوسرے دے نال لڑائی جھگڑا کرن گے، یہ آپس دے اندر باہمی اختلافات دے اندر زندگیاں گزارن گے، تے اللہ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، اے اللہ سی تیری تسبیح اور حمد بیان کرنے واسطے کافی ہیں۔ تے اللہ رب العالمین نے اعلان فرمایا اے کائنات دے فرشتیوں، جو کچھ میں جاننا تسی اس تو غافل ہو، لا علم ہو۔ اس کائنات دے اندر اگر انسان قاتل بھی ہے، اس کائنات دے اندر اگر انسان ظالم ہے، اس کائنات دے اندر اگر انسان لوگاں نو ذلیل کرنے والا ہے، تو اس کائنات دے اندر ایسے لوگ موجود نے جڑے ایک دوسرے دے نال پیار اور محبت دے نال زندگی بسر کرن گے، جڑے ایک دوسرے دی عزت دی حفاظت کرن گے، جڑا آپس دے اندر باہمی تعلقات نو بہتر بنان گے۔ کہ اللہ رب العالمین نے انسان نو پیدا کر کے ایہی بات بیان فرمائی کہ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ، اللہ پاک نے فرمایا کہ انسان دی پیدائش دا مقصد صرف اللہ دی عبادت کرنا ہے۔ انسان یہ سوچدا ہے کہ سارا دن میں اپنے کام کاج دے اندر وقت گزارنا، تے میں اپنا وقت عبادت دے اندر کس طرح گزاراں گا۔ جس وقت انسان اپنے ہر عمل نو اللہ اور اس دے رسول دے طریقے دے عین مطابق گزارے گا، اس دی زندگی دا ہر عمل، اس دی زندگی دا ہر لمحہ، اس دی زندگی دی ہر کڑی وہ نیکی دا سبب بن جائے گی۔ گویا کہ اگر انسان واش روم بیت الخلاء دے اندر جائے، سنت دے مطابق دعاواں نو پڑھدا ہویا بیت الخلاء دے اندر داخل ہون لگیاں، پہلے بایاں پاؤں اندر رکھنا، نکلن لگیاں دایاں پاؤں باہر نکالنا، مسجد دے اندر داخل ہون دی نکلن دی، جس وقت انسان بیت الخلاء دے اندر بھی جائے گا کہ اے بھی اس دا جانا نیکی بن جائے گا۔ اور آج دا میرا موضوع جو ہے باہمی تعلقات، باہمی حقوق دے متعلق، کہ اسی کس قدر اپنی زندگی غفلت دے اندر گزار رہے ہیں، جبکہ ہونا تو یہ چاہیے اسی کہ ساڈا آپس دے اندر پیار اور محبت اس قدر ہوندا کہ جس طرح اسی ایک ہی ماں دے پیٹ دے اندروں پیدا ہوئے ہیں۔ آئیے نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ آپس دے اندر مسلمان ہون دے باوجود ایک دوسرے دے نال محبت نہیں کردا، کدی بھی اللہ پاک اس بندے نو جنت دے اندر داخل نہیں فرمان گے۔ آئیے نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح مسلم دے اندر روایت نقل ہے، محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لا تدخلون الجنت حتی تؤمنوا، آقا فرماندے نے ادوں تک بندہ جنت دے اندر داخل نہیں ہو سکدا حتی تؤمنو، جدوں تک بندے دا ایمان مکمل نہ ہوئے، جدوں تک بندہ مومن نہ بن جائے۔ مومن تو علاوہ کوئی بندہ جنت دے اندر داخل نہیں ہوئے گا۔ اے اللہ دے پیغمبر جی مومن دیاں کی علامات نے؟ تے میرے محبوب پیغمبر فرماندے نے وَلَا تُؤْمِنُوا حَتَّى تَحَابُوا،
आका फरमांदे ने मोमन बंदा ओ है जेड़ा आपस दे अंदर प्यार और मोहब्बत दे नाल वक्त गुजारदा है। वला तुमिनु हत्ता तहाबू, उदों तक बंदा मोमन नहीं बन सकदा जदों तक आपस दे अंदर प्यार और मोहब्बत दे नाल जिंदगी ना बसर करे। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने औला अदुल्लुकुम अला शैइन इदा फअलतुमूहु तहाबबतुम। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, ऐ कायनात दे लोगो तानू मैं एक ऐसा अमल ना दस दिया जिस अमल नू तुसी कर लो अल्लाह पाक ताडे दरमियान मोहब्बत पैदा फरमा देंगे। ऐसा अमल कि जिस अमल नू तुसी कर लो मुहब्बत अल्लाह पाक ताडे दिलां दे अंदर पैदा फरमा देंगे। जदों आपस दे अंदर बाहमी मुहब्बत पैदा हो जाएगी तुसी ईमान वाले बन जाओगे और जन्नत दे अंदर जान दा सबब बन जाएगा। आया अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अफशुस सलाम बैनकुम, आपस दे अंदर सलाम नू आम कर लो। जिस वक्त एक दूसरे दे नाल मिलो महबूब पैगंबर फरमांदे ने अपनी कलाम दा आगाज अपनी गुफ्तगू दा आगाज अस्सलामु अलैकुम तो करो। जदों सलाम आम हो जाएगा एक दूसरे दे नाल मुलाकात करांगे। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अस्सलाम कबल अल कलाम, हर गुफ्तगू तो पहले अस्सलामु अलैकुम क्या करो। और सहाबाई कराम दा अमल की है। आका अलैहिस्सलातु वस्सलाम दे साथी अगर चलदियां रस्ते दे दरमियान कोई दरखत आ जांदा, चलदियां रस्ते दे दरमियान कोई रुकावट आ जांदी, दरखत दे ऊपरों होके दोबारा मिल दे ते फिर अस्सलामु अलैकुम कहंदे। और अस्सलामु अलैकुम कहन दे नाल इस कदर दिलां दे अंदर मुहब्बत पैदा हो जाती है कि इंसान दे जन्नत दे अंदर जान दा सबब बन जाएगी। और आइए मोता इमाम मालिक दे अंदर इमाम मालिक ने हदीस नु जिक्र फरमाया, फरमांदे ने तसाफहु यज़हबुल गिल्लु व तहादउ तहाबू व तज़हबु शुहनाउ। इमाम मालिक फरमांदे ने तुसी एक दूसरे दे नाल मुसाफा करया करो। जिस वक्त तुसी एक दूसरे दे नाल मुसाफा करोगे अपने हाथ नू दूसरे मुसलमान भाई दे हाथ दे नाल मिलाओगे। इमाम मालिक फरमांदे ने ताडे दरमियान हाथ मिलान दी वजह तो अल्लाह पाक ताडे दिलां नू बुग़ज़ और कीने तो साफ कर देंगे। जिस वक्त अस्सलामु अलैकुम कह के मुसाफा करांगे अपने मुसलमान भाई दे नाल हाथ मिलावांगे अल्लाह पाक दिल दे अंदरों बुग़ज़ और कीने नू खत्म कर देंगे और दिलां दे अंदर मुहब्बत पैदा कर दी जाएगी। और आइए आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, हदीसे कुदसी है, महबूब पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने हजरत मुआज बिन जबल रजी अल्लाह तआला अन्हु इस रवायत के रावी ने फरमाते ने आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, हदीसे कुदसी है, क़ाल अल्लाहु तबारक व तआला, महबूब पैगंबर फरमाते ने अल्लाह तबारक व तआला फरमाते ने वजबत मुहब्बती लिल मुतहाबीना वल मुतजालिसीना। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने उन्हां लोगां दे नाल मेरी मुहब्बत है, उन्हां लोगां ते मेरी मुहब्बत वाजिब आ जाती है, उन्हां लोगां ते मेरी रजा वाजिब आ जाती है। अल्लाह दे पैगंबर जी केड़े लोग ने जिन्हां ते अल्लाह पाक दी मुहब्बत वाजिब आ जाती है। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जेड़े एक दूसरे दे नाल मिल के बैठदे ने, जेड़े एक दूसरे दी ज़ियारत करदे ने, एक दूसरे दा चेहरा देखदे ने ते दिली सुकून महसूस करदे ने, ऐसे बंदियां ते अल्लाह दी मुहब्बत वाजिब आ जाती है। और आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया तीन किस्म दे लोग ऐसे ने जिन्हां नू अल्लाह पाक ईमान दी मिठास और ईमान दी हलावत अता फरमा दी जाती है। सही बुखारी और मुस्लिम दे अंदर रवायत नकल है। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने सलासुम मन कुन्न फीहि वजद हलावतल ईमान अन यकून अल्लाहु व रसूलुहु अहब्बु इलैहि मिम्मा सिवाहुमा व अन
يحب المرء لا يحبه إلا لله وأن يكره أن يعود في الكفر بعد إذا أنقذه الله منه كما يكره أن يلقى في النار۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جس بندے دے اندر تین چیزاں پیدا ہو جائیں اللہ پاک اس بندے نو ایمان دی حلاوت عطا فرما دیندے نے، اللہ پاک اس بندے نو ایمان دی مٹھاس عطا فرما دیندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے پہلے نمبر تے اللہ اور اس دے رسول دے نال محبت کرن والا ہوئے، اللہ اور اس دے رسول دے نال محبت دا کی تقاضا ہے۔ ایک مسلمان دوسرے مسلمان دا خیال کرے، ایک مسلمان اپنے دوسرے مسلمان پائی دی عزت دی حفاظت کرے، ایک مسلمان اپنے دوسرے مسلمان پائی دے نال جس وقت ملاقات کرے تے ہسدیاں ہویاں خوش اخلاقی دے نال ملاقات کرے۔ دوسرے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک مسلمان دوسرے مسلمان دے نال محبت کرن والا ہوئے۔ انسان مومن اور مسلمان انہاں دا آپس دے اندر پیار اور محبت اس قدر ہوئے کہ جس طرح سکے پائی ایک ماں دے پیٹ دے اندروں پیدا ہوئے نے اس طرح آپس دے اندر پیار اور محبت ہوئے، اور یہ پیار اور محبت اللہ دی رضا دی خاطر ہوئے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت والے دن اللہ پاک اس بندے نو اپنے عرش دا سایہ عطا فرمان گے جیڑا بندہ اللہ دی رضا دی خاطر اس کائنات دے اندر اپنے دوسرے مسلمان پائی دے نال محبت کرنے والا ہوئے گا۔ اور ایمان دی حلاوت تیسرے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او کفر نو اس قدر ناپسند سمجھدا ہوئے کہ جیڑا کافر دیکھے اس دے دل دے اندر غبار آ جائے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے ایمان دی حلاوت دی محبت ایمان دے نال یہ تین نشانیاں نے۔ اور آئیے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت والے دن جس وقت میدان محشر دے اندر ساری کائنات موجود ہوئے گی اللہ پاک آواز لگان گے این المتحابون بجلالی، اللہ رب العالمین فرمان گے او لوگ کتھے نے جڑے میری رضا دی خاطر کائنات دے اندر ایک دوسرے دے نال محبت کر دے رہے۔ اللہ رب العالمین خود آواز لگان گے اور انہاں لوگاں نو جنت دے اندر داخل کر دیتا جائے گا۔ آپس دے اندر پیار اور محبت دے معاملات اتنیاں احادیث موجود نے، صحابہ کرام دے اتنے قصے موجود نے کہ میں اگر بیان کرنا چاہواں تے کئی گھنٹے درکار ہون گے، لیکن اس دے باوجود اسی مسلسل انہاں احادیث نو سننے ہاں، قرآن پاک دیاں انہاں آیات نو سننے ہاں، لیکن ساڈے دل تے کوئی قرآن دی آیت اثر نہیں کر دی، ساڈے دلاں دے اندر آپس دے اندر محبت پیدا نہیں ہوندی۔ آئیے آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ مکیوں ہجرت کر کے مدینے آئے کہ آقا علیہ الصلوۃ والسلام نے جس وقت صحابہ کرام دے درمیان بھائی چارے نو قائم کیتا، انہاں نو ایک دوسرے نو پائی پائی بنا دیتا، تے حضرت سعد بن ربی رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبد الرحمن بن عوف دے پائی بن گئے۔ حضرت سعد بن ربی او صحابی رسول نے مدینے دے اتنے مالدار نے، فرمان لگے عبد الرحمن اے میری جائیداد کل، اس جائیداد دے اندروں پھیتا مار کے دونوں ادھی ادھی کر لینے ہاں، اے میرا مکان ہے اے دے اندروں ادھا حصہ تیرا ادھا میرا۔ اور پھر فرمان لگے اے میریاں دو بیویاں نے انہاں تو جیڑی تینوں پسند ہے انہوں میں طلاق دے دینا تو اس دے نال نکاح کر لے۔ اسی سکے پائی اس دنیا دے چھوٹے جے ٹکڑے لئی لڑ لڑ کے مر جانے۔ حضرت عبد الرحمن بن عوف اور حضرت سعد بن ربی انہاں دا آپس دے اندر مدینے آن تو پہلے کوئی تعلق نہیں، پہلی دفعہ ملاقات صرف اتنی بات ہے کہ رسول اللہ نے پائی بنا دیتا، اپنی ہر چیز اپنی جائیداد دے اندروں اپنی بیوی دے اندروں دو حصیاں دے اندر تقسیم فرما دیتی۔ اور پھر حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اے میرے بھائی سعد نہ مینوں تیری جائیداد دی ضرورت ہے نہ مینوں تیری بیویاں دے اندروں کسی ضرورت ہے، اگر ضرورت ہے تے مدینے دی منڈی دا راستہ دس دے،
میں مدینے دی منڈی دی اندر جا کے خود مزدوری کرانگا اور اپنے واسطے روزی نو کما لواں گا. دونوں پہلو سامنے نے. اج کسے مسلمان نو کسے دی جائیداد مل لے ایک منٹ انتظار نہیں کرے گا, فوراً قبضہ کر لے گا. یہ دونوں صحابی رسول نے, ایک کہندا میری جائیداد دے اندر ادھا حصہ لے لے, دوسرا کہنے لگا نہیں مینوں ضرورت نہیں, میں خود کما کے لے آواں گا. پھر ایک وقت ایسا آیا حضرت عبد الرحمن بن عوف مدینے دی منڈی دے اندر سارا دن محنت مزدوری کردے نے. اللہ پاک نے انہاں دی محنت دے اندر اتنی برکت عطا فرمائی, پہلے کچھ گھی اور پنیر دے مالک بنے, آہستہ آہستہ اللہ پاک نے اتنی مال و دولت عطا فرما دیتے. ایک دن نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے نال ملاقات ہوئی. آقا علیہ الصلوۃ والسلام نے دیکھیا کہ حضرت عبد الرحمن بن عوف دے کپڑیاں تے خوشبودہ داغ نظر آیا, خوشبودہ نشان نظر آیا, اور عرب دے اندر یہ نشانی ہویا کردی سی کہ شادی شدہ لوگ خوشبو لگاندے سن. حضرت عبد الرحمن بن عوف دی طرف رسول اللہ نے دیکھیا, آقا فرمان لگے عبد الرحمن نکاح کر لیا. حضرت عبد الرحمن بن عوف فرمان لگے جی اللہ دے پیغمبر میں نکاح کر لیا. اور آئیے تو ایک اور زندگی دا اصول اور پیار اور محبت دا ایک پہلو ملیا. ساڈے کتنے رشتہ دار اس وجہ تو اسی ناراض کر لینے ہیں کہ سانو فلاں شادی تے نہیں بلایا. کتنے رشتہ داریاں اسی توڑ دینے ہیں کہ شادی تے نہیں بلایا. حضرت عبد الرحمن بن عوف نے نکاح کیتا, آقا علیہ الصلوۃ والسلام نے مبارک دیتی. محبوب پیغمبر نے فرمایا عبد الرحمن ولیمہ کر لینا سی, اولم ولو بشاتن, چاہے ایک بکری نو ذبح کر کے اپنے بھائیاں نو کھانا کھلا دینا سی. آئیے جس بات نو میں عرض کرنا چاہنا, آپس کے اندر اس قدر پیار اور محبت ہونا چاہیے. ساڈے اندر اخلاقیات بالکل ختم ہو چکی نے, اخلاق تو اسی دور نکل چکے ہیں. دین اسلام کائنات کے اندر واحد ایسا مذہب ہے جڑا اخلاقیات کی تعلیم دیندا ہے. اگر باپ ہے تے بیٹے دے حقوق نو بیان کر دیتا, اگر بیٹا ہے باپ دے نال محبت دے حقوق نو بیان کر دیتا, اگر ماں ہے اللہ نے قرآن دے اندر ماں دے حقوق نو بیان کر دیتا, اگر بھائی ہے بہن دے حقوق نو بیان کر دیتا. اللہ پاک نے کائنات دے ہر فرد و بشر واسطے علیحدہ علیحدہ حقوق نو بیان کر دیتا, اخلاقیات نو بیان کر دیتا. محبوب پیغمبر نے فرمایا او بندہ میری امت دے اندروں نہیں جڑا بڑیاں دی عزت نہیں کردا اور چھوٹیاں دے نال رحم نہیں کردا. مسجد دے حوالے دے نال چند اخلاقیات ذکر کرنا چاہواں گا. اسی مسجد دے اندر کس واسطے آنے ہیں؟ ساڈا مسجد دے اندر آن دا مقصد اللہ نو راضی کرنا ہے, لیکن اسی مسجد دے اندر بیٹھ کے اگر اللہ دی ناراضگی نو مول لے لیے ساڈا پھر مسجد دے اندر آن دا حق ادا نہیں ہوندا. اگر اسی دو پائی رستے دے اندر چلے آ رہے ہیں مسجد دے اندر نماز پڑھنے واسطے, رستے دے اندر اسی فلاں دی غیبت کیتی, فلاں دی چگلی کیتی, فلاں دی برائی نو بیان کیتا, مسجد دے اندر آ کے نماز پڑھی, کیا ساڈی نماز قابل قبول ہوئے گی؟ دین اسلام تے او مذہب ہے کہ جڑا کسے دی کنڈ پیچھے بھی کسے دی گل کرن دی اجازت نہیں دیندا. اگر اسی مسجد دے اندر نماز پڑھی, مسجد دے اندروں باہر نکلے, اپنے امام اور خطیب دیاں غلطیاں تلاش کیتیاں, اپنے امام اور خطیب دیاں غلطیاں تلاش کر کے لوگاں نو دسنیاں شروع کر دیتیاں, کیا ساڈی عبادت قبول ہوئے گی؟ اسے امام اور خطیب دے پیچھے جہدے پیچھے اسی نماز نو پڑھنے ہاں باہر نکل کے اودیاں بدخوئیاں کرن لگ جائیے, کیا ساڈی نماز ہوئے گی؟ یہ اخلاقیات نے سانو یہ درس اور یہ سبق سیکھنا ہوئے گا کہ اسی مسلمان بحثیت اپنے مسلمان پائی دی عزت دا خیال کرنا ہے. اور آئیے جتنی دیر تک اسی اخلاقیات نو اپنے اندر نہیں اپناواں گے اتنی دیر تک ساڈی کسے عبادت دا کوئی فائدہ نہیں ہوئے گا. حقوق اللہ نے معاف فرما دینے. حقوق اللہ صرف اللہ دے حق دے اندروں ایک حق معاف نہیں ہوئے گا جس دے متعلق اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا. اللہ پاک فرما دینے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء. اللہ پاک فرما دینے جڑا بندہ میری ذات دے نال شرک کرے گا اس بندے نو میں کدی معاف نہیں کراں گا. صرف ایک شرک نہیں معاف کرنا اللہ پاک نے, باقی ہر غلطی نو اللہ پاک معاف فرما دیں گی. اکثر علماء کرام دے کولو ایک بات سن دے ہو
اول ما یحاسب بہ العبد یوم القیامت الصلاۃ، قیامت والے دن سب تو پہلے کس چیز کا سوال ہوئے گا؟ نماز. یہ ساری عبادات دے اندروں پہلا سوال ہوئے گا. ساڈے کولوں سب تو پہلا سوال ساڈے جسم دے متعلق ہوئے گا. سب تو پہلا سوال ساڈے اخلاقیات دے اندروں سب تو پہلے ساڈی زبان دے متعلق، ساڈے جسم دے متعلق، جسم دے اعضاء دے متعلق، کہ اللہ پاک نے یہ بھی پوچھنا ہے کہ دنیا دے اندر تینوں میں اتنا مال و دولت عطا فرمایا، اتنا رزق عطا فرمایا، کیا جتنی تینوں میں مال و دولت اور رزق عطا فرمایا تیرا رہن سہن دنیا دے اندر او دے مطابق ہے سی یا نہیں؟ اگر اللہ پاک نے استطاعت دیتی ہے نیا سوٹ پہنن دی تے انسان پھٹے پرانے کپڑے پائے، تے کیا اللہ پاک نے پوچھنا نہیں کہ تینوں میں مال و دولت دے نال نوازیا، تیرے تے میں اپنا رحم اور فضل کیتا، پھر بھی تو دنیا دے اندر پاٹے پرانے کپڑے پا کے پھردا رہیا؟ امام نسائی رحمت اللہ علیہ حدیث امام نے کتب ستہ دے اندر انہاں دی کتاب دا ایک مقام اور درجہ ہے. امام نسائی روزانہ نیا لباس پہن دے، نئی ٹوپی پہن دے، روزانہ ایک دیسی مرغے دے نال کھانا کھان دے. امام نسائی نے جس وقت عاجزی اور انکساری دی حدیث نو پڑھایا، شاگرداں دے اندر ایک شاگرد کھڑا ہویا، کہنے لگا امام صاحب استاد محترم، ایک طرف عاجزی اور انکساری دی بات کر دیو، دوسری طرف روزانہ نیا لباس پہن دیو، روزانہ نئی ٹوپی استعمال کر دیو، روزانہ اچھا کھانا کھان دیو. امام نسائی فرمان لگے کہ عاجزی اور انکساری اس چیز دا نام نہیں کہ اللہ پاک نے استطاعت عطا کیتی ہوئے اور پھٹے پرانے کپڑے پا کے مسجد دے اندر آ جاؤ. اللہ پاک نے استطاعت عطا فرمائی ہوئے پھٹے پرانے جوتے پہن کے باہر نکلو، اے دا نام عاجزی اور انکساری نہیں. عاجزی اور انکساری اس بات دا نام ہے اللہ پاک نے مال و دولت دے نال نوازیا، اچھا لباس پہن کے مسجد دے اندر آؤ اور اپنے سر نو اللہ دے سامنے جھکا دیو کہ اللہ میں تیرے سامنے اپنے سر نو جھکا دیتا. دنیا داری دے اندر کوئی غلطی ہو جائے، اس طرح کوئی اپنی پگڑی اتار کے کسی دے سامنے رکھ دے، اسی سمجھنے بڑا عاجز نے اپنا سب کچھ ہلا کے رکھتا. جس وقت اسی اللہ دے سامنے اپنے سر نو جھکاواں گے اس وقت کتنی کا عاجزی ساڈے دل دے اندر ہوئے گی. اسی اپنے سر نو جس وقت زمین دے نال لگاواں گے، اللہ پاک اپنے بندے دی اس عاجزی نو دیکھ کے اللہ پاک اپنی رحمتاں نازل فرما دیں گے. عاجزی اور انکساری اس دا نام ہے اچھا لباس پہننا، اچھا جوتا پہننا. میں بات کر رہا سی کہ سب تو پہلے انسان دے اپنے جسم دے متعلق سوال کیتا جائے گا. دوسری چیز، اس دور دے اندر مہنگائی دا دور ہے، پریشانی دا دور ہے، ہر بندہ چاہتا ہے کہ میں 8 دی جگہ 10 گھنٹے کام کرا تاکہ میری زندگی آسانی دے نال گزرے. 8 دی جگہ 10 گھنٹے کام کرو، لیکن اگر اپنے جسم دے حقوق نو ادا نہیں کر دے، اپنے جسم نو آرام اور سکون نہیں دیں دے، نیند مکمل نہیں کر دے، اس دے متعلق بھی سوال ہوئے گا. جسم دے اعضاء بول کے کہیں گے اللہ اس نے مینوں تھکایا، اس دن انسان دی زبان نہیں بولے گی، ہاتھ اور پیر اور جسم دے باقی اعضاء بول کے دسیں گے. آئیے اخلاقیات دی بات کرنا چاہنا مسجد دے حوالے دے نال. جس وقت مسجد دے اندر آؤ بڑی عاجزی اور انکساری دے نال، اس نیت دے نال آیا کرو کہ مسجد دے اندر نماز پڑھنی ہے، اللہ پاک نے ساڈے گناہاں نوں معاف کرنا ہے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جس وقت نماز ادا کرو اپنے سامنے کسی چیز نو ستھرا بنا لیا کرو. ایک حدیث دی اندر ایتھوں تک الفاظ آندے نے کہ اگر کوئی بھی چیز نہ ہوئے اپنا نیزہ، کیونکہ ساڈا معاشرہ تبدیل ہو چکیا، اس وقت دے اندر لوگ نیزہ یا کوئی تلوار انہاں دے کول ہر وقت موجود ہویا کردی سی. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر کسی نو کوئی چیز نہ ملے اپنا نیزہ سامنے گڑ کے انہوں ستھرا بنا لے، یا اپنی سواری دا کھچاوا اتار کے انہوں سامنے رکھ لوے، او دا ستھرا بنا لوے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جدوں بھی نماز نو ادا کرو اپنے سامنے کسی چیز نو ستھرا بنا لیا کرو. اور مسجد دے اندر ایک چیز میں دیکھی کہ جس وقت جماعت ہو جاندی ہے امام سلام پھیر دیندا ہے، ہر بندہ اپنی ضرورت دے مطابق دے نال جلدی نکلنا چاہتا ہے. ایک بندہ اٹھیا انہیں پچھلی صف دے اندر جا کے نماز نفل نماز سنتا نیت لیاں، لیکن دوسرا پائی انہوں سترا بنا کے تے پیچھے نماز شروع کر دیندا ہے. حالانکہ الحمدللہ اپنی اس مسجد دے اندر سترے موجود نے.
میں عام لوگوں کی گل کرنا کہ ایک بندہ جلدی کی خاطر اٹھ کے پیچھے جانا ہے لیکن اس کو انتظار کرنا پی جاتا ہے، کیونکہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر کوئی بندہ کسی نمازی دے اگیوں گزرے اس نو پتا چل جائے کہ نمازی دے اگیوں گزرن دا کتنا گناہ ہے، اگر یہ 40 سال تک اس دے سامنے کھڑا رہے تو یہ بھی کم ہے۔ اس واسطے اخلاقیات دے اندر یہ بھی چیزاں شامل ہیں۔ جس وقت تسی پیچھے نفلی نماز نو ادا کردے ہو تے پیچھے سترا رکھ کے کسی پلر دے پیچھے اے پھٹیاں پیاں نے سترے موجود نے مسجد دے اندر، اس مسجد دے اندر نہیں کسی بھی مسجد دے اندر جس وقت نفلی نماز نو ادا کرو فرض تو بعد دوسرے مسلمان بھائی دا خیال کریا کرو کہ اے نہ ہوئے کہ میری وجہ تو انہوں پریشانی آ جائے۔ اسی طرح آقا علیہ الصلوۃ والسلام نے جمعے دے خطبے دے متعلق فرمایا کہ جس وقت مسجد دے اندر آؤ جس جگہ تے جگہ ملے اسی جگہ تے بیٹھ جاؤ، لوگاں دیاں گردناں نہ کھلانگو۔ ساڈے اگر مسجد دے اندر نمازی زیادہ نے 2-3 صفحہ نے اسی وچوں دی مشکل دے نال اگلے بندے نو تنگ کر کے گزرنا یہ بھی اخلاقیات دی منافی ہے۔ انتظار کر لو، اگر زیادہ جلدی ہے تو سائر کو ہو کے تاکہ کسی دی گردن نہ پھلانگی جائے۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے اس بات کو منع فرمایا۔ اور سب تو بڑی بات جڑی ہر مسجد دے اندر دیکھنے کو ملتی ہے، اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندیاں نے کہ میں اسی اپنے حجرے دے اندر موجود ہاں، آقا علیہ الصلوۃ والسلام نے کھڑکی تو پردہ ہٹایا اور دیکھا مسجد دے اندر کچھ شور و گل دی آواز آ رہی تھی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے مسجد دے اندر دیکھنا چاہیا کہ کی معاملہ کیوں شور آ رہا ہے۔ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے آقا علیہ الصلوۃ والسلام نے دیکھا کہ حبشی بچے مسجد دے اندر کھیل رہے ہیں، محبوب پیغمبر نے منع نہیں فرمایا۔ اما جی عائشہ فرماندیاں نے آقا علیہ الصلوۃ والسلام انہاں بچیاں دی طرف دے کے مسکرا رہے ہیں، اور اما جی عائشہ فرماندیاں نے رسول اللہ دے کندھے تے میں اپنی ٹھوڈی رکھ کے میں انہاں بچیاں نو کھیلدا دیکھن لگ گئی۔ مسجد دے اندر جس وقت بچہ ہے اس دے نال پیار اور محبت دے نال، کیونکہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا بندہ بڑیاں دا ادب نہیں کردا، چھوٹیاں دے نال محبت نہیں کردا، وہ بندہ میری امت دے اندروں نہیں۔ اور بچہ جس وقت مسجد دے اندر آئے، بچہ آئے گا اس نے شرارت کرنی ہے، انہیں نسنا پجنا بھی ہے، نمازی دے اگیوں بھی گزرنا ہے، لیکن جس طرح اپنے بچیاں دے نال پیار اور محبت دے نال پیار نہ سمجھانے ہیں اسی طرح بچیاں نو سمجھانا ہے۔ یہ بھی ساری اخلاقیات دے اندروں نے باتاں تے بہت ساریاں نے، وقت ختم ہو گیا، انشاءاللہ موقع ملیا پھر کتے ذکر کرانگے۔ بہرحال چند چیزاں مسجد دے آداب دے حوالے دے نال کہ مسجد دے اندر نماز پڑھن واسطے آندے ہو تے رستے دے اندر آندے جاندے بدخوئیاں کسے دیاں غیبتاں نہ کریا کرو، عاجزی اور انکساری دے نال آیا کرو اللہ نو راضی کرن واسطے۔ اے نہیں کہ گھروں چلے اللہ نو راضی کرن واسطے بعد چوں پتہ چلیا بھی سارے راہ اللہ نو ناراض کر کے واپس گئے۔ مسجد دے اندر آؤ، اگر امام خطیب دے اندر کوئی غلطی دیکھ دیو انہوں لازمی دسو، سائڈ تے ہو جاؤ، قاری صاحب حافظ صاحب تہاڈے اندر ہے غلطی، انہوں تھوڑا جا خیال کرو۔ اسی انہاں دے پیچھے نماز پڑھنی ہے، یہ نہیں کہ اسی پیچھے نماز ہی پڑھی جائیے باہر نکل کے او جی فلاں مسجد دے قاری صاحب نے انہاں دے اندر غلطی ہے۔ کی فائدہ ہوئے گا؟ اعمال اپنے تباہ کر لے، وہ کچھ نہیں گیا، وہ مسجد دے اندر موجود ہے، اور اسی اپنے نامہ اعمال نو خراب کر رہے ہیں، اپنی غلطیاں اپنے گناہ بڑھا رہے ہیں۔ اس چیز کا خصوصی خیال کرو، بچے انہوں نے محبت کرو، جس وقت مسجد دے اندر نماز پڑھو تے کوشش کرو کہ تہاڈی وجہ تو کوئی بندہ پریشان نہ ہوئے۔ اگر سامنے کوئی نماز پڑھ رہا ہے مسجد دے اندر سترا اٹھاؤ، سامنے رکھ لو، اپنا رومال رکھ لو، کوئی پھٹی رکھ لو، کرسی رکھ لو، جیڑی چیز آئے انہوں سامنے رکھو تاکہ تہاڈی وجہ تو مسجد دے اندر کوئی بندہ پریشان نہ ہوئے۔ اور اسی طرح بچیاں دے نال پیار اور محبت دے نال پیش آؤ۔ دعا ہے اللہ رب العالمین جو کچھ سنیا سنایا اس سے عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ۔